الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمد المجتبى الذي ما ضل وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن
كنت من قبله لمن الغافلين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے جسے تو پکڑ لے اسے بچا سکتا نہیں کوئی جسے تو پکڑ لے اسے بچا سکتا نہیں کوئی اسے پھر کون رہا کرے اسے پھر کون پکڑے جس کو مولا تو رہا کر دے کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی ایک مصر کا کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے میرے اللہ کی رحمت اور عنایت دیکھیے موسیٰ لینے جائے آگ مولا پیغمبری عطا کر دے گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ہر قسم دی حمد و ثنا
اللہ وحدہ لا شریک واسطے ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء خاتم الانبیاء رحمت کائنات امام کائنات جناب محمد الرسول اللہ، ذرا سارے بولو صلی اللہ ہو۔ بکھر بکھر کے دور دور بیٹھے ہو، انج لگتا جی میں رسے ہوندے ہو، ہیں رسے ہو، ناراض ہو، ذرا نیڑے نیڑے ہو جاؤ، ذرا قریب قریب ہو جاؤ۔ اللہ عرصہ پہلے ٹھیک ہو گئی سی آواز، نہ چھیڑو یہ بہت ہی گل ہے تو آپ یہ ویسے ہی بند کر دینے، اس کو بغیر کر لینے، اللہ خیر کر۔ سامعین گرامی قدر، بزرگوں، عزیز بھائیوں، انتہائی احترامات لائق معززات اسلامی ماؤں بہنوں، دعا ہے اللہ اپنی خاص رضا رحمت نال کہ اللہ اج دی اس تاک رات نو ہی اللہ لیلۃ القدر دی رات بنا دے، اور سانو سارے نو اج اللہ لیلۃ القدر دی رات دی عبادت بھی نصیب فرما دے۔ میرے ذمے قاری صاحب نے، قاری محمد اسماعیل زبی حافظہ اللہ تعالی دامت برکاتہم العالیہ، انہوں نے میرے ذمے لگایا ہے سورت یوسف، تے سورت یوسف نو بیان کرنے واسطے کٹو کٹ کوئی 5 تو 6 گھنٹے چاہیے دینے۔ الحمدللہ جمعۃ المبارک دے خطبات بیان کرنی شروع کی تھی تے بڑی شارٹ کٹ طریقے نال 9 جمعے بیان ہوئی، تے قاری صاحب نو میں کہا کہ ہور بیان کر دینے ہاں تے یہ سورت یوسف نو پھر کتے قسطوار انشاءاللہ بیان کر دواں گے۔ فرمان لگے نہیں آج ہی کرنی ہے، جنی کو ہو سکی کر دیو تے باقی پھر سے، ٹھیک ہے نا جی انشاءاللہ۔ حضرت یوسف علیہ السلام دا پورا قصہ بڑے اختصار اور جامع انداز دے نال اللہ نے سورت بیان کیتا ہے۔ اصل اندر اس سورت دا شان نزول یہ ہے کہ ایک مرتبہ نبی کریم بھی، میں اپنی اسلامی ماما بہنہ کے گزارش کرانگا ذرا خاموشی اختیار کرو، خاموشی دے نال پوری توجہ دے نال سماعت کرو۔ یہ اللہ پاک دا کیڑا ساڑے تے فضل و احسان ہے کہ رب نے سانو اپنے گھر مسجد بٹھایا ہے، ورنہ یقین کرو ہنے میں گزر کے آیا اے سارا بازار جڑا توڑو توڑ، اے کوکیاں والا روڈ سارا اتنا بھریا پیا کہ لوگ ہی لوگ نے، ٹریفک جام ہے، لوگ سڑکاں تے خجل خراب ہو رہے نے، بازاراں دے اندر شاپنگاں کردے پے نے، وقت ضائع کردے پے نے، تے اللہ پاک نے انہاں سارے لوگاں وچوں تانوں منتخب کیتا ہے، اپنے گھر واسطے کیتا ہے۔ یہ اللہ دا فضل و احسان ہے۔ اس وقت نو ضائع نہ کرو گپاں مار کے فضولیات دے اندر۔ ویسے بھی جدوں اللہ دا قرآن بیان ہو رہا ہوئے ادوں اپنیاں گلاں کرنا، شور و غل کرنا اہل اسلام دا کام نہیں، کافران دا کام ہے۔ اللہ سانو خاموش ہونے دی توفیق عطا فرمائے۔ تو نبی علیہ السلام دے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نبی پاک دے کل تشریف فرمانے تے نبی پاک نو صحابہ درخواست کر دینے کہ اے اللہ دے نبی سانو کوئی دلچسپ واقعہ بیان کرو، کوئی دلچسپ قصہ سناؤ سانو۔ تو نبی علیہ السلام خاموش نے، اللہ کریم نے پھر ایک دلچسپ واقعے دی صورت دے اندر پوری دی پوری صورت یوسف نبی پاک دے سینہ پاک دے نازل فرمائی، اور آپ نے اپنے صحابہ نو یہ صورت سنا کے ایک دلچسپ واقعہ اور دلچسپ قصہ اللہ دے نبی نے اپنے صحابہ نو سنایا۔ اور اس صورت دیاں ابتدائی آیات دے غور کرو، اللہ پاک نے خود اس واقعے نو بڑا بہترین واقعہ قرار دیتا ہے، ذرا توجہ کیجئے۔ اللہ رب العزت فرمایا الف لام را
تلک آیات الکتاب المبین. سارے نہیں بولے, ایک باری پھر کہو سبحان اللہ. اے جیڑی تواڈی سبحان اللہ نا, اے میرا پٹرول ہے, اے میرا فیول ہے. جے تسی سبحان اللہ کہنا بند کر دیو گے, نبی پاک تے درود پاک پڑھنا بند کر دیو گے, تے مینوں انج ہی لگے گا کہ تسی تھک بھی گئے ہو تے اک بھی گئے ہو تے سو بھی گئے ہو. انج جاگدے ہو نا سارے؟ ہاتھ کھڑا کرو تواڈے وچوں جڑے ستے نے. جاگدے ہو ماشاءاللہ. اللہ تہاڈا جاگنا قبول فرمائے. میں عرض کر رہا, اللہ کریم نے ابتدا دے اندر سورت یوسف دے ابتدا دے اندر اللہ کریم نے اس واقعے دا تعارف کروایا. تے اس واقعے دے تعارف تو پہلے اللہ کریم نے قرآن مجید دے متعلق بیان کیتا. فرمایا الف لام را تلک آیات الکتاب المبین. فرمایا اے آیتاں روشن کتاب دیاں آیتاں, روشن کتاب تو مراد قرآن مجید. سبحان اللہ. پھر فرمایا انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون. فرمایا کہ اللہ کہندے اسی اس قرآن نو عربی زبان اندر نازل کیتا ہے تاکہ تسی قرآن نو سمجھ سکو, قرآن مجید دا فہم حاصل کر سکو. تے پھر اے دے تو بعد اللہ کریم نے حضرت یوسف علیہ السلام دے قصے دے متعلق فرمایا نحن نقص علیک احسن القصص. اے میرے نبی اسی توانو او قصہ بیان کرن لگے ہیں جڑا سب تو بہترین قصہ, سب تو بہترین واقعہ تواڈے سامنے بیان کرن لگے ہیں. بما اوحینا الیک ھذا القرآن. اس قرآن دے ذریعے اے قرآن وہی گل کے تواڈے ول اس واقعے نو وہی بیت کر کے قرآن دی صورت اندر اسی تواڈے سامنے واقعہ بیان کر دے پے ہیں. اور واقعے دا آغاز ہویا حضرت یوسف علیہ السلام دے خواب تو واقعے دا آغاز ہویا. حضرت یوسف علیہ السلام نو خواب آیا اور حضرت یوسف علیہ السلام خواب دیکھ کر کے اپنے والد گرامی دے سامنے اپنا خواب بیان کر دینے. کہندے نے اذ قال یوسف لأبیہ یا ابت انی رأیت 11 کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین. حضرت یوسف فرماندے بابا میں خواب اندر کی ویکھنا 11 ستارے تے چاند تے سورج سارے کٹھے میرے سامنے سجدے ریزنے, سارے مینوں سجدہ کر دے پے. حضرت یعقوب علیہ السلام اللہ دے پیغمبر نے اس خواب نو سن کر کے سمجھ گئے کہ اللہ میرے اس بیٹے یوسف نو کوئی اعلیٰ مقام عطا فرمائے گا. یوسف نو اللہ نبوت دے نال سرفراز فرمائے گا. اللہ یوسف نو انہاں دے بھائیاں دے مقابلے اندر کوئی بلند تے بڑا رتبہ عطا فرمائے گا. تے حضرت یعقوب علیہ السلام نے موقع مغل دی مناسبت نو سمجھ دیا ہویا
حالات دی نزاکت تو دیکھدیا ہویا اپنے بیٹے نو نصیحتاں کر دتیاں میرے بیٹے اپنا خواب اپنے بھائیاں دے اگے بیان نہ کری اگر بھائیاں نو تیرے خواب دے بارے پتہ چل گیا تے بھائی تیرے خلاف کوئی سازش کر دیں گے بھائی تیرے خلاف کوئی منصوبے بنا دیں گے کیونکہ ان الشیطان للانسان عدو مبین کیونکہ شیطان انسان دا کھلم کھلا دشمن ہے شیطان انسان دا سب تو بڑا دشمن ہے شیطان بائیاں نو ورگلا کر کے اپنے بائی دے خلاف کر دوے گا مگر مرضیاں میرے اللہ دیاں قدرتاں میرے اللہ دیاں کسے طریقے نال بائیاں تک حضرت یوسف دا خواب پہنچ گیا تے بائی پہلے ہی حسد دا شکار سن پہلے ہی باپ دیاں محبتاں میں کر کے باپ دیاں حضرت یوسف دے نال عقیدتاں دے کر کے بھائی پہلے ہی حسد دا شکار سن تے جدوں خواب سنیاں تے نہ دے حسد اندر اور اضافہ ہو گیا تے اپنے بابے نو اپنے والد محترم دے متعلق کہندے کہ ساڈا ابا یوسف نال پیار کر کے سانو چھڑ کر کے ساڈے ورگے جوان جڑیاں نو چھڑ کر کے نوجواناں دی ایک جماعت نو چڑھ کے تے نکے یوسف نال کلے یوسف نال پیار کر کے ساڈا بابا بڑی گمراہی دے اندر ساڈا بابا بڑا غلط کر رہا اللہ اکبر اللہ اکبر تے حضرت یوسف علیہ السلام دے بائی حسد دا شکار ہو کر کے آپس اندر منصوبے بنان لگ گئے حضرت یوسف علیہ السلام نو رستے تو گھٹان واسطے بابے دیاں نظران تو دور کرن واسطے حسد دیا کملر جل دے ہوئے منصوبے بنان لگ گئے میٹنگ ہون لگ گئی ہے کوئی بھائی کوئی مشورہ دیندہ ہے کوئی مشورہ دیندہ ہے اللہ دے قرآن نے نہ دے مشوریانو ایویں نقل فرمایا کہ ہم دے اقتلوا یوسف وطرحوه ارضا یخل لکم وجه ابیکم وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ کوئی کہندا یوسف نو قتل کر دے وہ کوئی کہندا یوسف نو کسے دوجے علاقے اندر سوٹاو کوئی کہندا یوسف نو کدرے چھڑاؤ بابے دیاں نظراں تو دور کر دو نہ ابو نو یوسف نظر آئے گا تے نہ ابو دیاں محبتاں دا مرکز یوسف ہوئے گا جدوں ابو نو اسی نظر آوان گے تے ابو ساڑھے نالی محبتاں کرے گا پیار کرے گا اللہ اکبر اللہ انہاں دی میٹنگ ہو گئی انہاں دا منصوبہ تیار ہو گیا پروگرام بن گیا تے کہندے نے یوسف نو قتل کر کے یا یوسف نو اکھاں تو اوجل کر کے نا ایک گناہ کر کے تے بعد وچ نیک بن جائیو بعد وچ صوفی بن جائیو اللہ اکبر اللہ ویریو اے شیطان دا بہت وڈا ہتھیار جے ایک مومن تے مسلمان تے نیک بندے کولو اللہ دیاں نافرمانیاں تے وڈیاں نافرمانیاں کران دا وڈا ہتھیار کوئی گل نہیں بعد معافی مانگ لئیو کوئی گل نہیں یار توبہ دا دروازہ کھولا اللہ معاف کرنے والا ہے کوئی گل نہیں گناہ کر لو اللہ معاف کر دے گا معافی مانگ لو او بندہ پھر جدو شیطان دے بکاوے اندر ایک گناہ کردہ پھر دو کردہ بندہ پھر کردہ تے کردہ ہی چلے جاندہ گناہاں دے اندر بندہ ڈوبتا ہی چلے جاندہ بڑے ایدے واقعات بڑیاں مثالہ نے لیکن میرے کول وقت نہیں میں مضمون دی بات گلاں جتنی زیادہ تو زیادہ بات ہو سکے انشاءاللہ میں عرض کر دے ماں حضرت یعقوب علیہ السلام دے بیٹے حضرت یوسف علیہ السلام دے بائی منصوبہ تیار کر کے پروگرام بنا کر کے اپنے والد محترم دے کولا جاندے نے کہندے نے یا ابانا ما لک لا تأمنا علی یوسف و انا لہ لناصحون
ابو جی کی گل ہے یوسف دے بارے تسی ساڑے تے اعتماد نہیں کردے، یوسف دے بارے ساڑے تے یقین کیوں نہیں کردے؟ حالانکہ اسی یوسف دے بائیاں، اسی یوسف دے خیر خان، یوسف نال پیار کرن والے، ساڑا بھی دل کردے یوسف ساڑے نال کھیلے کودے، یوسف ساڑے نال پکنک منائے۔ ابو جی اصل اندر گل ایک ہے کہ اسی بائیاں نے مل کر کے ایک پروگرام بنایا، ایک ٹور تشکیل دیتا ہے۔ اسی جناب گھروں باہر جا کر کے، علاقے تو باہر جا کر کے اسی کھیلنے کودنے دا، اسی سیر و تفریح دا منصوبہ بنایا تے ساڑا دل کردا ہے کہ ساڑا بھائی یوسف ہی ساڑے نال جاوے، یوسف بھی کھیل کود لوے، یوسف بھی تھوڑا جہا جناب انجوائے کر لے، لذت اٹھا لوے۔ حضرت یعقوب علیہ السلام فرما دینے او میرے بیٹے ہو، اگر یوسف تواڈے نال چلا جاوے، یوسف نو تسی لے جاؤ تے ایک گل مینوں بڑی غمگین کر دیے، اس گل دی مینوں بڑی تکلیف ہوندی ہے، میرے یوسف دا اکھاں تو اوجل ہونا مینوں برداشت نہیں، میرے واسطے ناقابل برداشت ہے۔ اللہ اکبر تے نال حضرت یعقوب علیہ السلام فرماندے نے تے نالے مینوں اے ڈر لگدا ہے کہ تے تسی یوسف نو نال لے جا کر کے یوسف تو غافل ہو جاؤ، یوسف تو بے خبر ہو جاؤ تے کوئی بیڑیاں کر کے میرے پتر یوسف نو نہ کھا جائے، کوئی بیڑیا میرے یوسف نو اپنا نوالا نہ بنا لے۔ حضرت فرما دینے وَأَخَافُ أَن يَأْكُلَهُ الذِّئْبُ وَأَنْتُمْ عَنْهُ غَافِلُونَ۔ ہن نہ چھیڑیو، جتے آواز ہے اینو رہن دے وہ گل چلن دے ہو۔ اللہ اکبر اللہ۔ حضرت یعقوب علیہ السلام کہندے مینوں ڈر لگدا ہے کتے کوئی بیڑیا، جنگل دا بیڑیا میرے پتر نو نہ کھا جاوے۔ اللہ اکبر تے بھائی حضرت یوسف علیہ السلام دے متعلق اپنے بابا حضرت یعقوب علیہ السلام نو یقین دلاندے نے، اعتماد دلاندے نے۔ ابا جی ساڑے ارگے جوانہ دے ہوندے ہاں، ساڑے پرا نو کوئی کچھ کہہ جائے پھر تے ساڑے واسطے مرن دا ہی مقام ہے۔ ابا جی ساڑے ہوندے ہاں کوئی یوسف وال کوئی ونگی اکھ نال نہیں ویکھ سکتا۔ حضرت یعقوب علیہ السلام نو انہاں اپنے اعتماد اندر لے لیا، انہاں جناب بلا پسلا کے حضرت یعقوب علیہ السلام نو اعتماد لے کے یوسف نو اپنے نال لجان لئی راضی کر لیا۔ ان جناب انہاں دے منصوبے دے مطابق حضرت یوسف علیہ السلام نو لے کے ٹر پے تے جدوں تک بابا حضرت یعقوب ویکھدے نے نا ادوں تک یوسف نال بڑا لاڑ کردے نے، بڑا پیار کردے نے، چومدے نے، چٹدے نے، اپنے کندھیاں تے اٹھاندے نے تے چلدیاں نا حضرت جناب امام علوسی رحمت اللہ علیہ اپنی کتاب روح المعانی دے اندر نقل فرما دینے کہندے کہ جیوں ہی بائی حضرت یعقوب علیہ السلام دیاں نظران تو اوجل ہوئے کہ جڑے تھوڑی دیر پہلے یوسف دے واری واری جان دے، یوسف نو چم دے چٹ دے، ابے دیاں کھاں تو اوجل ہون دی دیرے اس سے یوسف نو چک چک کے زمین تے مارن لگ گئے۔ کوئی یوسف علیہ السلام نو تھپڑ ماردا پیا، کوئی حضرت یوسف علیہ السلام نو مکے ماردا پیا، کوئی حضرت یوسف علیہ السلام نو ٹھڈے ماردا پیا۔ حضرت یوسف علیہ السلام بائیاں دے ترلے کر دینے، بائیوں مینوں کیوں مار دے ہو؟ میں او یوسف ہاں جنوں تھوڑی دیر پہلے تسی بڑے لاڑ کر دے، بڑے پیار کر دے۔ ایک بائی ماردا حضرت یوسف دوڑ کر کے دوجے کول جاندے کہ اے مینوں بچائے گا، اگوں او بھی حضرت یوسف علیہ السلام نو مارن لگ جاندا، او دے کولوں دوڑ کر کے تیجے کول جاندے نے، چوتھے کول جاندے نے، ایداں ہی ماردیاں حضرت یوسف علیہ السلام نو جنگل اندر لے جاندے نے تے اپنے بنائے ہوئے پہلے منصوبے دے مطابق حضرت یوسف علیہ السلام دی قمیض اتار کے حضرت یوسف علیہ السلام نو کھو اندر سٹ دینے تے حضرت یوسف علیہ السلام کھو دی منڈیر جڑی ہے بڑی مضبوطی دے نال اپنے خطاں دے نال پکڑ لیندے نے، مگر بھائی اتنے ظالم ہوئے، حسد دیاں گندر اتنے جل دے پے کہ انہاں پتھر مار مار کے حضرت یوسف علیہ السلام دے خط
زخمی کر دیتے جدوں خط زخمی ہوئے تے منڈیر چھٹ گئی حضرت یوسف علیہ السلام خوہ دی دہلیز اندر خوہ دی گہرائی اندر چلے جاندے نے اللہ اکبر تے ادھروں حضرت یوسف علیہ السلام خوہ دی گہرائی اندر پہنچ دے نے اللہ کریم فوراً حضرت یوسف علیہ السلام والوی وی دین دے نے اللہ فرمان دے نے وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ اللہ فرماندے نے او یوسف گھبرانا نہیں ایک وقت ایہو جہا بھی آئے گا کہ جدوں تو اپنے بھائیاں نو انہاں دی ساری کارستانی سنائے گا انہاں دیاں زیادتیاں انہاں دے ظلم انہاں دے سامنے بیان کرے گا تے پر انہاں نو پتہ ہی نہیں چلے گا الغرض حضرت یوسف علیہ السلام نو بھائی خوان لر سوٹ کر کے سارا دن کھیل کود کرنے تو بعد شام دے وقت گھر واپس آن لگے تے حضرت یوسف علیہ السلام دا جڑا کرتا اتاریا ہے اس کرتے نو کسے جانور نو ذبح کر کے دا خون لگا کر کے خون نال رنگین کر کے واپس نو اپنے گھر آ جائے شام نو اپنے گھر آئے سارے رستے کھیل دیاں کود دیاں آپس اندر گلاں کر دے آئے تے جدوں اپنے گھر دے کول پہنچ دینے گھر دے قریب پہنچ دینے تے اچھی اچھی رون لگ جان دینے اللہ فرما دے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ شام دے وقت روندیاں روندیاں وین کردیاں ہائے خائے کردیاں ہویا مارے گئے لٹے گئے شور مچاندیاں ہویا یعنی چور بھی مچائے شور چور چور دی عملی تصویر بندیاں ہویا روندیاں کرلاندیاں واپس گھر آ گئے حضرت یعقوب علیہ السلام اپنے گھر دے اندر بیٹھے بڑی بے چینی دے نال حضرت یوسف علیہ السلام دا انتظار فرما رہے تے جدوں بیٹیاں دے رون دی آواز سنی تے جلدی نال دوڑے دوڑے گھروں باہر آئے پوچھتے نے میرے بیٹیو کی بن گئیاں کیوں رو رہے ہو تے اپنے سارے بیٹیاں دے نظر دوڑا کر کے پوچھتے نے میرے بیٹیو ہاں مینوں میرا یوسف نظر نہیں آ رہا میرا یوسف کدرے تے بھائیاں نے جدوں یوسف علیہ السلام دا نام سنیا انہاں دے رون اندر اور شدت آ گئی انہاں دے رون اندر اور اضافہ ہو گیا پہلے نالوں زیادہ ہچکیاں لے لے کر کے رون لگ جاندے نے اللہ اکبر اللہ نال کہندے نے بابا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا یوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين کہندے ابا جی اصل اندر گالے آ کے اسی دوڑن لگ گئے دوڑاں لگ گئے مقابلے کرن لگ گئے یوسف نو اپنے سامان دی راکھی بٹھا دیتا ہے آپ اسی دور نکل گئے تے جدوں دوروں واپس آئے تے آ کر کے عجیب منظر ویکھے آئے کہ جنگل دا ایک بیڑیا آیا آ کر کے یوسف نو کھا گیا یوسف نو کھا گیا حضرت یعقوب علیہ السلام نے جدوں سنیا کہ میرے بیٹے نو بیڑیاں کھا گیا یکدم حضرت یعقوب علیہ السلام نو صدمہ پہنچیا اور میرے ویریو ذرا توجہ کرو نا کہ باپ بڑا باپ ہوئے تے اس باپ دا وہ بچہ جدے نالوں نو سب نالوں زیادہ محبت ہوئے پیار ہوئے تے اچانک خبر ملے کہ وہ بیٹے نو کچھ ہو گیا وہ بیٹا دنیا تو چلا گیا وہ بیٹا اپنے بڑھے باپ نو چھڑ کر کے چلا گیا تے باپ دے کی بیت دیئے بڑھے باپ دی کمری ٹوٹ جاندی ہے حضرت یعقوب علیہ السلام انتہائی صدمے دی حالت اندر چلے گئے
تے نال پائی کہندے نے ابا جی ساڈے کول بطور پروف یوسف دی قمیض موجود ہے جہدے تے یوسف دا خون لگیا ہویا ہے، ساڈے تے یقین نہیں تے یوسف دی قمیض ہی دیکھ لو۔ حضرت یعقوب علیہ السلام انتہائی صدمے دی حالت اندر چلے گئے، انتہائی کفیت اندر چلے گئے۔ تھوڑی دیر تکلیف اندر رہنے تو بعد حضرت حواس ذرا بحال ہوئے، حضرت دی طبیعت بحال ہوئی تے حضرت یعقوب علیہ السلام فرماندے نے او میرے بیٹے او ذرا مینوں یوسف دی قمیض تے دکھاؤ، ذرا مینوں یوسف دی قمیض تے دکھاؤ جڑی قمیض تسی لے کر کے آئے ہو۔ اللہ فرماندے وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَذِبٍ قَالَ بَلْ سَوَّلَتْ لَكُمْ أَنفُسُكُمْ أَمْرًا، جھوٹ موڑتا خون لگا کر کے قمیض لے کر کے آئے نے۔ اور حضرت یعقوب علیہ السلام قمیض نو ویکھدے نے، الٹ پلٹ کر کے دیکھتے نے، بغور جائزہ لیندے نے، قمیض تے خون تے نظر آ رہے آئے پر بیڑیے دے پنجے نظر نہیں آ رہے۔ اللہ اکبر، قمیض دے مٹی نظر نہیں آ رہی، قمیض دے جناب بیڑیے دے پاؤں تے دے خطاں دے نشان تے نظر نہیں آ رہے، قمیض دے بیڑیے دے دنداں دے نشان نظر نہیں آ رہے، قمیض اوویں دی اوویں پر خون لگیا ہویا۔ حضرت یعقوب علیہ السلام نے جدوں قمیض نو اچھی طرح دیکھ لیا تے حضرت یعقوب علیہ السلام نو ساری گل سمجھ اندر آ گئی کہ میرے بیٹے یوسف نو بیڑیے نے نہیں کھادا، یہ تے میرے دوسرے بیٹیاں دی بنائی ہوئی کوئی کہانی ہے۔ حضرت یعقوب علیہ السلام قمیض دا جائزہ لینے تو بعد فوراً فرماندے نے، کہندے نے قال بل سولت لکم انفسکم امرا، یوسف نو بیڑیے نے نہیں کھادا، اے تے تواڈی اپنی بنائی ہوئی گل ہے، اے تے تواڈی اپنی بنائی ہوئی کوئی کہانی ہے۔ حضرت یعقوب علیہ السلام اس موقع تے کہندے نے میں اکو ہی جملہ کہاں گا، میں کہاں گا فصبر جمیل۔ اس انتہائی صدمے دے موقع تے، انتہائی زیادہ تکلیف دے موقع تے صبر ہی کرنا بہتر ہے۔ تے مولوی عبدالستار رحمت اللہ علیہ ایدہ ترجمہ ایویں کر دینے کہ حضرت یعقوب علیہ السلام کہندے کہ تسی کہو بگیاڑاں کھادا یوسف بدر منیرا۔ اللہ اکبر تے نال فرماندے نے کہ او بگیاڑ تہاڈے نالوں اور نکلیا بڑا ہی نیارا، کرتے داتے بے ادب نہیں ہویا تے یوسف کھا گیا سارا۔ حضرت یعقوب علیہ السلام سمجھ گئے کہ بیٹیو بگیاڑ نے تے حضرت یوسف دے کرتے داتے بڑا ادب کیتا ہے، پر یوسف دے ترس نہیں کھادا، یوسف تے رحم نہیں کھادا۔ حضرت یعقوب علیہ السلام فرماندے نے اندے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ کہندے نے میں صبر ہی کرنا وا تے جیڑیاں کہانیاں تسی بیان کر دے ہوئے نا کہانیاں تے میں اللہ کولوں ہی مدد دا طلبا، اللہ ہی میری مدد فرمائے گا۔ الغرض میرے ویریو، حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے دی جدائی دے غم اندر انتہائی زیادہ غم زدہ، انتہائی زیادہ پریشان تے ادھروں پائی اپنی زندگی دے اندر مگن ہو جاندے نے۔ تین
مسلسل حضرت یوسف علیہ السلام کھو اندر رہے. تیسرے دن قافلہ آیا. اس قافلے والے نے اپنا پانی لے آن والا نمائندہ کنویں ول بھیجا کہ جاؤ جا کر کے پانی لے کر کے آؤ. انہیں پانی نکالن واسطے اپنا ڈول پانی والا کنویں اندر لٹکایا. حضرت یوسف علیہ السلام اس ڈول نو پکڑ لیندے نے, مضبوطی نال پکڑ لیندے نے. تے جدوں پانی نکالن والے بندے نے ویکھیا کہ ڈول بارا ہو گیا ہے, اے دا مطلب ہے کہ ڈول پانی نال بھر گیا ہے. انہیں رسی باہر کھینچی تے رسی دے نال حضرت یوسف علیہ السلام کھو اندروں باہر آ جاندے نے. تے پانی کھین والا, پانی کھینچن والا اپنے قافلے دے مالک نو آوازاں دیندا ہے, کہندا قال یا بشرا ھذا غلام. او بشرا یا دا دوسرا معنی خوشخبری بشارت. تے بعض مفسرین نے فرمایا کہ جڑا قافلے دا مالک ہے او دا نام بشرا ہے. انہوں آوازاں ماریاں گئیاں, اے تے پانی دی جگہ تے ایک غلام مل گیا ہے, ایک بچہ تے بڑا خوبصورت بچہ مل گیا. انہاں قافلے والے ہم نے جلدی نال انہوں چھپا لیا. حضرت یوسف علیہ السلام نو چھپا لیا, کپڑے دے دیتے تاکہ ویکھن والے نو پتہ چلے تے مال تجارت تجارتی قافلہ جا رہا ہے, اے تے ویچن واسطے کوئی مال لے کر کے جا رہے ہیں. چل دیاں یہ قافلہ حضرت یوسف علیہ السلام نو لے کر کے مصر اندر پہنچ جاندا. حضرت یوسف علیہ السلام نو مصر دیاں منڈیاں دے اندر فروخت کرن واسطے پیش کر دیتا گیا. بولیاں لگدیاں لنگدیاں تے جڑا مصر دا عزیز مصر ہے سپاہ سالار جدا نام فوتی فار گئے. اے نے جدو حضرت یوسف علیہ السلام نو ویکھیا, حضرت یوسف علیہ السلام تے نظراں پیاں تے حضرت یوسف علیہ السلام دے چہرے نو ویکھ کے حضرت یوسف دی لیاقت تے دیانت تے امانت, حضرت یوسف علیہ السلام دی صلاحیتاں دا گرویدہ ہو گیا. انہیں حضرت یوسف علیہ السلام دے وزن دے برابر سونا چاندی دے کر کے حضرت یوسف علیہ السلام نو خرید کر کے اپنے محل اندر لے کر کے آیا ہے. تے آ کر کے اپنی بیوی نو کہنے لگا اکریمی مثواہو عسا ان ینفعنا او نتخذہ ولدا. اپنی بیوی نو کہندا اے دا چنگی طرح خیال رکھنا ہے, اے دے کھان پین دا بھی خیال رکھنا ہے, اے دے رہن سہن دا بھی خیال رکھنا ہے. ہو سکتا ساڑے واسطے فائدے دا باعث بن جائے, یا اسی انو اپنی اولاد بنا لانگے, اپنے بیٹا بنا لانگے. اس طرح اللہ فرماندے وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ. اسی اس سے طریقے نال حضرت یوسف علیہ السلام نو مصر دی سرزمین اندر رہن دی جگہ عطا کیتی ہے. حضرت یوسف علیہ السلام پھر عزیز مصر دے گھر پرورش پان لگ گئے. پروان چڑھ دیاں اللہ نے بڑی سونی جوانی, بڑا سونا قد کاٹ عطا کیتا ہے. تے جڑی عزیز مصر دی بیوی ہے نا جدا نام زلیخا, وہ حضرت یوسف دی سونی جوانی تے قد کاٹ ویکھ کے حضرت یوسف علیہ السلام تے فریفتہ ہو جاندی ہے. حضرت یوسف علیہ السلام تے محبت دے ڈورے ڈال دیے, پر حضرت یوسف کوئی پرواہ ہی نہیں کر دے. حضرت یوسف انہوں کوئی کائی نہیں پاندے. وہ ہر اعتبار دے نال حضرت یوسف نو اپنے ول متوجہ کرن دی کوشش کر دیے, بن ٹھن کے بھی آن دیے. ہر اشارو کنایا دے نال جناب اپنی گفتگو دے بہانے حضرت یوسف علیہ السلام نو اپنے ول متوجہ کر دیے. پر اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام اے دیاں باتاں ول کوئی توجہ نہیں فرماندے. اور نال جدوں حضرت یوسف جوان ہوئے, اللہ نے جوانی تے چڑھ دیاں حضرت یوسف علیہ السلام نو اللہ نے نبوت نال بھی سرفراز فرمایا وَلَمَّا بَلَغَا شُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ.
اللہ فرماندے جدوں جوانی تے قدم رکھیا اللہ نے حضرت یوسف علیہ السلام نو علم بھی عطا فرمایا، حکمت بھی عطا فرمائی، اور حکمت تو مراد بعض مفسرین نے لے آئے اللہ نے خواباں دی تعبیر دا علم عطا فرمایا، اللہ نے بڑی فہم و فراست اور جناب گل نو سمجھنا اور سمجھ کے موقع محل دی مناسبت دے نال او دا حل پیش کرنا، او دی جناب رائے پیش کرنا، اللہ نے حضرت یوسف علیہ السلام نو نا یہ پورا سلیقہ عطا فرمایا۔ ادھروں یوسف علیہ السلام دی جوانی، سونا قد کاڑ، حسن و جمال، تے ادھروں انہاں دی فہم و فراست اور جناب جچی تلی جناب کام دی تے پائیدار گل کرنا، ایک کام کلا چیزاں دیکھ دیاں نا زلیخا دے اندر عشق دی اگ جیڑی ہے نا پامبڑ بن جاندی ہے، ایدہ محبتاں ایدیاں جھوٹیاں محبتاں جناب مزید پروان چڑھ جاندی ہے جدو کسے بھی طریقے نال کسے بھی بہانے دے نال حضرت یوسف علیہ السلام ایدی فریفتگی دے اندر نہیں آئے، ایدے قابو نہیں نہ آئے نا، تے اینے پھر ایک پروگرام بنایا، منصوبہ بنایا، اپنے محل دے آخری کمرے دے اندر جا کے نا حضرت یوسف علیہ السلام نو بلا کے تے انداز کی اختیار کیتا ہے۔ مفسرین لکھتے نے کہ 7 کمرے، ہر کمرے چو گزر دیئے انہوں دروازے نو تالا مار کے اگلے دروازے تے پہنچ جان دیئے، ایویں 7 دروازیاں تے تالے مال کے اب سب تو آخری کمرے اندر جا کے تالے لگا کے چابیاں زلیخا دے کولے تے تنہائی اندر جا کر کے حضرت یوسف علیہ السلام نو ہن جناب اپنے ول متوجہ کر دیے، فرمایا وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ هَيْتَ لَكَ۔ اللہ فرماندے نے جے کار حضرت یوسف پروش پارے وہی حضرت یوسف نو پسلاندی ایک دن کمریاں دے اندر لجا کے غلقات الابواب دروازے بند کر کے اپنے کپڑے اتار کے تیار ہو کر کے حضرت یوسف علیہ السلام نو برائی دیاں دعوتاں دین دیئے کہندی ہے تالک یوسف میرے والتے تک، یوسف میں تیرے واسطے تیار آئے، یوسف میں اپنا آپ تیرے سامنے پیش کر دیتا ہے۔ تے حضرت یوسف علیہ السلام حالانکہ زلیخا اس وقت دی حسین و جمیل عورتاں دے وچ شمارے، منصب دے اعتبار نال بھی آلہ، حسن و جمال دے اعتبار نال بھی آلہ، جاہو جلال دے نال بھی آلہ، مال و دولت دے اعتبار نال بھی آلہ، حضرت یوسف نو اپنے وال متوجہ کر رہی ہے۔ تے حضرت یوسف علیہ السلام ایدی برائی دی دعوت دے جواب اندر حضرت فرماندے نے قال معاذ اللہ، حضرت یوسف فرماندے نے اللہ دی پناہ میں اس گناہ تو اس برائی تو میں اللہ دی پناہ منگدا۔ حضرت یوسف اللہ نال غم کلام ہو جاندے نے، اللہ دے نال مخاطب ہوندے نے، اللہ میں تیری پناہ اندر آنا چاہنا، اس برائی تو بچنا چاہنا۔ اللہ کریم نے حضرت یوسف نو فرمایا پھر میرے یوسف دوڑ پہ، یوسف دوڑ لگا۔ حضرت یوسف نے فرمایا ہوئے گا یا اللہ دوڑاں تے دوڑاں کیویں، اللہ کمرے بند نے، دروازے بند نے، تالے لگے نے، چابیاں زلیخا کولے۔ اللہ کریم نے فرمایا ہوئے گا اے میرے یوسف دوڑنا تیرا کام میں، دروازیاں نو کھولنا میں اللہ دا کام میں۔ حضرت یوسف علیہ السلام اس برائی تو دوڑ لگائیے۔ میرے ویریو جدو بندہ بچنا چاہے برائی کولو، او میری ملت دے جوانوں ذرا غور کرو، اگر برائیاں کولو بچو، پاک دامنی اختیار کرنے دا عہد کر لو، تے اللہ تواڈی قدم قدم تے تواڈی مدد فرمائے گا، جی میں پیارے یوسف علیہ السلام دی اللہ نے مدد فرمائی۔ حضرت یوسف دوڑے، پہلے دروازے کول پہنچے تے دروازے دا تالا کھل گیا۔
اللہ دی قدرت دے نال، اللہ رب العزت دیاں مہربانیاں دے نال اللہ تبارک و تعالی نے حضرت یوسف علیہ السلام دی مدد کر دیا گویا دروازے دا تالا کھولیا۔ حضرت یوسف دوڑے دوڑے پہلے دروازے جو گزرے، دوسرے دروازے تک پہنچے، ایدہ بھی دروازہ کھل گیا، تیسرے دروازے تک پہنچے، زلیخا پچھوں دوڑ دیے، حضرت یوسف علیہ السلام نے پکڑن واسطے دوڑ دیے، مگروں پکڑ دیے خط پا کر کے حضرت یوسف علیہ السلام دے کرتے نو ہاتھ پا لین دیے۔ حضرت یوسف اگے دوڑ دینے، زلیخا پیچھے کھچ دیے، ایسے ہی کشمکش اندر حضرت یوسف علیہ السلام دا کرتا پھٹ گیا تے ادھروں جدوں آخری دروازے دا تالا کھلیا، حضرت یوسف دروازے تو باہر آئے تے سامنے عزیز مصر کھڑائے، زلیخا دا گھر والا زلیخا دا خامن موجود ہے۔ اللہ کریم نے فرمایا وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيصَهُ مِنْ دُبُرٍ وَأَلْفَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ۔ جدو دروازے باہر نکلے تے سامنے عزیز مصر ملیا نا تے نال ہی زلیخا دی جڑی محبت سی نا ساری، یہ ساری محبت الٹ پہ گئی ہیں، محبت نفرت اندر بدل گئی، یہ نال ہی کہن لگی فوراً پینترا بدل دیئے، کہن دیئے ما جزاء من اراد بیاہلک سوء، اے میرے سرتاج، اے عزیز مصر، اس بندے دی سزا کی ہونی چاہیے جڑا تیری بیوی نال برا سوچے، تیری بیوی دے بارے برا سوچے، آپ ہی وکیل بھی بن گئی تے پھر آپ ہی جج بھی بن گئی، آپ ہی کہن دیئے کہ وہ دی سزا کی ہونی چاہیے تے نال فوراً سزا بھی سنا دین دیئے، وہ دی سزا یہی ہونی چاہیے کہ انہوں قید کر دینا چاہیے، انہوں جیلے سٹ دینا چاہیے۔ واہ مکار عورتاں یہو جیاں ہی ہوندیاں نے، ہیں مکار لوگ یہو جہی ہوندے نے کہ جناب فوراً آنن فانن اپنے پینترے بدل لیندے نے، ساریاں محبتاں ڈل جاندیاں نے، ہیں ساری محبت آ گئی ہے۔ اللہ اکبر اللہ۔ تے حضرت یوسف علیہ السلام نا اپنیاں صفائیاں پیش کر دینے، حضرت یوسف علیہ السلام کہہ دینے عزیز مصر اے دے اندر میرا کوئی قصور نہیں، اے تے منو خود لے کے آئیے۔ اللہ کریم نے حضرت یوسف دے کلمات نقل فرمائے، حضرت یوسف فرمانے نے قال یا راودتنی عن نفسی، اے میرے عزیز مصر اے نہیں منو ورگلایا، اے ہی منو کمریاں لے کر کے آئیے، اے دے اندر میرا کوئی قصور نہیں، میری کوئی غلطی نہیں ہے۔ ہن جناب معاملہ بگڑ گیا، زلیخا حضرت یوسف تے الزام لگان دیئے، حضرت یوسف اس الزام دا انکار کر دینے، کہن دینے میرا قصور کوئی نہیں، قصور زلیخا دا۔ ہن کیویں فیصلہ ہوئے گا میرے ویریو، جدوں اللہ والے نیک لوگ، اللہ دے نیک بندے جدوں انہاں دی عزت دے خرف آندا ہے، جدوں انہاں دی عزت مٹی اندر ملن لگ دیئے تے اللہ اپنے پیاریاں دی عزت بچاندا ہے، اللہ اپنے پیاریاں دی عزت دیاں حفاظتاں کردا ہے، اللہ اپنے ضابطے تبدیل فرما دیندے نے۔ اللہ اللہ اللہ۔ ہن جناب مفسرین لکھتے نے وَشَهِدَ شَاهِدٌ مِّنْ أَهْلِهَا، زلیخا دے گھر والے، زلیخا دے خاندان وچوں ایک گواہی دین والے نے گواہیاں دتیاں، مفسرین کہندے نے وہ گواہیاں دین والا ایک چھوٹا جہا معصوم بچہ، چھوٹا جہا معصوم بچہ جڑا اجے بولدا نہیں، لیکن بہت سارے مفسرین دا انکار بھی کر دینے، کہندے نہیں یہ نہیں ہو سکتا، بلکہ کسی اور وڈے بندے نے قرآن مجید اندر، قرآن و حدیث اندر یہ کوئی صراحت موجود نہیں، کسی او دے خاندان دے بندے نے، انہیں ایک سمجھدار بندے نے یہ حل پیش کر دیتا کہ کیویں حل نکلے گا، کیویں پتہ چلے گا زلیخا سچی ہے کہ یوسف سچا ہے۔ انہیں کی حل پیش کیتا، انہیں فرمایا کہ حضرت یوسف علیہ السلام دا کرتا ویکھیا جائے گا، کرتا فیصلہ کر دے گا۔
حضرت یوسف دا کرتا بھی بڑا عجیب ہے اسے کرتے نہیں حضرت یوسف علیہ السلام نو حضرت یعقوب دے سامنے جناب بیڑیا کھا گیا ثابت کر دیتا ہن ایک ہی کرتا حضرت یوسف دا حضرت یوسف دی پاک دامنی دی دلیل بنن لگا ہے گواہی دین والے نے گواہیاں دتیاں فرمایا کہ ان کانا قمیصو قد من قبل فصدقت وهو من الكاذبین کہ حضرت یوسف علیہ السلام دا کرتا دیکھا جائے گا کہ اگر کرتا اگوں پھٹے آئے اگلی سائیڈ تو حضرت یوسف علیہ السلام دے سامنی سائیڈ تو کرتا پھٹے آئے ایدہ مطلب ہے کہ بندے نے زبردستی کی تھی ہے تے بڈی اپنے آپ نو بچا رہی ہے تے اس کشمکش دے وچ اگوں کپڑا پھٹ گیا کرتا پھٹ گیا تے پتہ چل جائے گا جے کرتا اگوں پھٹے آئے تے عورت سچی ہے تے بندہ جھوٹا ہے زلیخا سچی ہے تے حضرت یوسف علیہ السلام جھوٹے نے تے جے اگر قمیض پیا ایک سائیڈ تو پھٹی ہے پچھلی سائیڈ تو اگر قمیض تے کرتا پھٹے آئے تے اس بات دی دلیل ہے کہ مرد اپنے آپ نو بچا رہا تے عورت مرد نو اپنے ول کھینچ رہی ہے مرد او دے کولوں دور بھاگدا پیا ہے تے بھاگدیاں کشمکش دے اندر عورت اپنے طرف مرد نو کھینچ دی ہے تے قمیض پچھوں پڑ جاندی ہے اے جناب جدوں حل ملیا حضرت یوسف علیہ السلام دا کرتا ویکھیا گیا فرمایا فلما رأى قميصه من دبر قال إنه من كيدكن إن كيدكن عظيم جدوں حضرت یوسف علیہ السلام دا کرتا ویکھیا گیا تے کرتا بیک سائیڈ تو پھٹیا ہویا ثابت ہو گیا حضرت یوسف سچے تے زلیخا جھوٹی ہے زلیخا نے حضرت یوسف علیہ السلام نو اپنے ول برائی ول کھینچنے دیاں کوششاں کی دیاں تے عزیز مصر بھی سمجھ گیا کہ ساری غلطی میری بیوی دیئے تے اپنی بیوی نو کہن لگ گیا انہ قیدہ کننا اے تے تواڈا ہی مکر و فریب ہے اے تساں عورتاں دا مکر و فریب ہے اور عورتاں دا مکر و فریب بہت بڑا ہویا کردا ہے اللہ اکبر اللہ تے نال حضرت یوسف علیہ السلام نو عزیز مصر کہندا ہے یوسف اعرض عن غاذا واستغفری لذنبک انک کنت من الخاطئین یوسف اس گل نو جان دے یوسف اس گل تے مٹی پا یوسف اس گل نو ہن چھڑ دے سمجھ کے جویں کچھ ہویا ہی نہیں حضرت یوسف نو کہندا اس گل نو بھول جا تے اپنی بیوی نو اینی گل کہندا تو اپنے گناہاں دی معافی منگ لا غلطی تیری ہے اے دے تو علاوہ کوئی اور دوجی گل نہیں کیتی چاہیدہ تے کی سی نا جو بیوی دا جرم ثابت ہو گیا وہ دی اللہ اکبر بدکاری ثابت ہو گئی انہوں فوراں اپنے تو الگ کر دیندہ انہوں صدا دواندا انہوں صدا نال دو چار کردہ لیکن نہیں انہیں اپنی بغیرتی تے انہوں قائم رکھ کے اپنی بیوی برقرار رکھیا بس اینی گل کہی کہ اپنے گناہاں دی معافی منگلا یوسف نو کہندا یوسف تو گل جان دے لیکن جناب جدوں گل نکل دی محل وچوں نکلی دوجے محل تک پہنچی ایک گلاں نکل دیاں مصر دے گھر چونک اندر گھر چورائے دے اندر ایک ہی گلاں کون لگ گئیاں جتے دو تین عورتاں کٹیاں ہوندیاں ایک گل کر سنیا ہی وہ زلیخا تے اپنے غلام تے فریفتہ ہو گئی ہے اپنے پالے ہوئے اپنے گھر دا غلام جڑا انہوں دل دے بیٹھی ہے وہ دے تے عاشق ہو گئی وہ دے تے جتھے ویکھو یہی گلاں ہو رہی ہیں کہ زلیخا اپنے غلام تے عاشق ہو گئی ہے اپنے غلام نو دل دے بیٹھی اینی زلیخا گر گئی ایک گلاں چل دیاں ٹردیاں زلیخا تک بھی پہنچ گئیاں کہ میرے بارے گلاں کر دیاں پہیاں نے تے زلیخا نا انہاں عورتاں نو اپنے ایدہ جواب پیش کرنے واسطے کہ میں یوسف دے فریفتہ کیوں ہوئی ہاں تے میرے کو کنٹرول کیوں نہیں ہوندا ایدہ ثبوت پیش کرنے واسطے ساریاں جڑیاں او عورتاں جڑیاں عزیز مصر دے اور مصر دے حکمرانہ دیاں اور بڑے بڑے لوگاں دیاں گھر والیاں عورتاں انہاں نو اپنے گھر دعوت دے بلاندیے
بڑی شاندار دعوت دا انتظام کر کے، اور دعوت دے کھان پین دے نال نا ایک تے جناب کوئی پھل رکھیا جنوں چھری نال کٹیا جاندا ہے، وہ پھل تے ہر عورت دے سامنے ایک چھری رکھ دیتی تے حضرت یوسف علیہ السلام نو پابند کر دیتا کہ یوسف جدوں تینوں میں اشارہ کراں تے ادوں تو نکل کے انہاں عورتاں دے سامنے آنا ہے، انہاں دے سامنے گزر کے جانا ہے۔ اللہ اکبر اللہ، انہیں پورا منصوبہ بنا لیا۔ جدوں پوری دعوت تیار ہو گئی نا تے جدوں عورتاں دعوت کھاندیاں جناب اپنیاں کھان والیاں چیزاں کھاندیاں تے جدوں اس پھل دی باری آ گئی کہ جس پھل نو چھری دے نال کٹنا ہے، ساریاں عورتاں نے خط اندر پھل پکڑ لیا، دوجے خط وچ چھریاں پکڑ لیاں تے نال زلیخا کہندی ہے وقالت خرج علیہن، یوسف آ جا انہاں دے سامنے آ جا، یوسف انہاں عورتاں دے سامنے نکل آ تے جدوں حضرت یوسف علیہ السلام انہاں عورتاں دے سامنے نکلے، انہاں دیاں نظراں حضرت یوسف دے پیاں تے نظراں کڑ گئیاں، حضرت یوسف نو ویندیاں تے ویندیاں ہی رہ گئیاں، ادھروں خط چھریاں چلاندیاں پیاں، ہاتھ نال پھل کٹن لگ گئیاں، ادھروں نظراں حضرت یوسف دے چہرے تے جم گئیاں، انہاں نو پتہ ہی نہ چلیا ایہو جیاں حضرت یوسف دے حسن دے سحر اندر جادو اندر گرفتار ہویاں، انہاں نو پتہ ہی نہ چلیا کہ کیڑے ویلے پھل کٹ کے انہاں دے ہتھاں نو بھی چھریاں نے کٹ دیتا ہے، چھریاں انہاں دے ہتھاں تک پہنچ گئیاں۔ اللہ فرماندے نے کہ انہاں عورتاں نے جدوں ویکھیا فلما رأینہ اکبرنہ، حضرت نو یوسف نو ویندیاں ہی بڑا وڈا خیال کیتا، وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ تے اپنے خطاں تے چھریاں پیر لیاں تے کہندیاں وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ۔ اے بے ساختہ مصر دیاں حسیناواں بول اٹھیاں کہندیاں اے تے کوئی بندہ نہیں لگدا، اے کوئی ایڈا خوبصورت کوئی انسان نہیں لگدا، انج لگدا ہے کئی بزرگ فرشتہ آسمانہ تو زمین تے اتر آیا ہے، آسمانہ تو فرشتہ زمین تے اتر آیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے عزیز مصر دی بیوی نا زلیخا جدوں انہاں دے ہتھ کٹے ویکھے نا وہ حیران تے اکھیاں بکیاں رہ گئیاں تے کہن لگی اے اوہی ہے جدے بارے تسی مینوں گلاں کردیاں سی ہیں، مینوں کہندیاں سی نا کہ زلیخا اپنے غلام تے فریفتہ ہو گئی، تسی ایک نظر ویکھیے تسی اپنے آپ تے قابو نہیں رکھ سکیاں، ایک نظر پئیے تے تسی یوسف دے حسن دے جادو دے اندر ہی کھب گئیاں تے میں ویکھو میرا ہی حوصلہ ہے نا کہ جدے گھر رہندا ہے جیڑی ہر ٹائم اینوں ویکھ دیے او کیویں اپنے آپ تے برداشت کردی ہوئے گی۔ زلیخا اپنی اس بغیر دی تے شرمندہ ہون دی بجائے بلکہ انہاں نو دلیل دین دیئے، انہاں نو ثبوت دین دیئے کہ میں ادھے تے فریفتہ کیوں ہوئیاں۔ اللہ اکبر اللہ کہن دیئے قالت فذالکن اللذی لمتننی فی، کہن دیئے اے اوئیے جدے بارے تسی منو ملامت کر دیا ہو، اور یاد رکھو وَلَقَدْ رَاوَدتُّهُ عَن نَفْسِهِ فَاسْتَعْصَمَ، میں انہوں ورگلایا، میں ایدے تے پورا ڈورا ڈالیا، میں ایدے تے پورا پروگرام بنایا، پورا منصوبہ بنایا، پر اے میرے قابو نہیں آیا، اے میرے کولوں بچ گیا ہے۔ لیکن یاد رکھو میں تواڈے سامنے اعلان کر دیا وَلَئِن لَّمْ يَفْعَلْ مَا آمُرُهُ لَيُسْجَنَنَّ وَلَا يَكُونَ من الصاغرین۔ زلیخا کہندی ہے اینوں میری گل مننی پوے گی، اینوں میرے قبضے دے اندر آنا پوے گا، تے جے اگر میرے قبضے اندر نہ آیا تے میں اینوں جیل اندر سٹ داں گی، اینوں ذلیل کر دواں گی۔ اگر اے میرے نال برائی نہ کرے گا، اگر اے نے میری خواہش پوری نہ کی تھی تے میں اینوں جیل اندر سٹ کے اینوں عبرت دا نشان بنا داں گی۔ جدوں حضرت یوسف علیہ السلام وال
پہلے ایک عورت متوجہ سی ان تے پوریاں غسیلہ مصر ساریاں حضرت یوسف وال متوجہ ہو جاندیاں نے زلیخا عورتاں نو حضرت یوسف کول بھیج دیے کہ جاؤ جا کے یوسف نو سمجھاؤ کہ میری گل مان لے ورنہ دا انجام برا ہوئے گا، ورنہ دے نال برا سلوک کیتا جائے گا۔ اے عورتاں یوسف علیہ السلام دے کول آندیاں نے زلیخا دی دعوت دینی دی بجائے اپنیاں دعوتاں پیش کرن لگ جاندیاں نے، اپنے آپ نو پیش کرن لگ جاندیاں نے۔ جدوں معاملہ بہت زیادہ بڑھ گیا حضرت یوسف نے اپنے رب کے دعا کر دیتی ہے۔ حضرت فرماندے نے قال رب السجن احب الی مما یدعوننی الیہ والا تصرف عنی اصب الیہن واکن من الجاہلین۔ یا اللہ اے مصر دیاں عورتاں جڑی مینوں دعوت دے رہیاں نے، جس کم وال مینوں بلا رہیاں نے، یا اللہ اس کم نالوں بہتر ہے میں جیل اندر چلا جاواں، یا اللہ اے دے نالوں جیل اندر ہی جانا بہتر ہے۔ یا اللہ جی اگر میں جیل اندر نہ گیا اینا عورتاں دا مکر و فریب، یا اللہ تو اگر میرے تو دور نہ کیتا تے اللہ میں اینا وال مائل ہو جاواں گا، میں اینا دے خسم دی گرفت اندر آ جاواں گا، تے یا اللہ اینا دے پچھے لگ کے میں جالاں دے اندر شامل ہو جاواں گا۔ یا اللہ اینا دے مکر و فریب تو بچا، یا اللہ میری پاک دامنی دی حفاظت فرما، یا اللہ اس بے خیائی والے کم تو بچا، یا اللہ دے نالوں جیل ہی بہتر ہے۔ اللہ فرماندے فاستجاب لہ ربہ، اللہ نے حضرت یوسف علیہ السلام دی دعا نو قبول کر لیا تے پھر عزیز مصر تے مصر دے بڑے لوگاں نے حالات دی نزاکت نو فائدہ اٹھاندیاں ہویاں، جائزہ لیندیاں ہویاں، انہاں نے کیا کہ بہتر اے کہ کچھ دیر واسطے یوسف نو جیل بھیج دیتا جائے۔ حضرت یوسف علیہ السلام نو پھر بے گناہ انہاں لوگاں نے، مصر دے لوگاں نے حضرت یوسف نو جیل اندر چھوڑ دیتا تے حضرت یوسف علیہ السلام بے گناہ تو بچن واسطے کئی سال پھر جیل وچ رہے۔ اینی کہ میرا خیال گل کافی ہے، باقی پھر سے تو جی اینا کی اج دی مجلس اندر رہے تو انشاءاللہ وعدہ رہا قاری صاحب جدوں مینوں آرڈر دین گے اس تو اگے باقی گلاں ہو جان گیاں، کیونکہ ماں دے عظمت ماں دے چلو انشاءاللہ وہ سنا دینے ہیں جی انشاءاللہ اللہ دی توفیق دے نال پھر دوبارہ جدوں موقع ملیا تو اس تو اگے گل ہوئے گی انشاءاللہ الرحمن۔ اللہ پاک تہاڈا ذوق تہاڈی محبت اسی بڑے ذوق دا اظہار کیتا ہے، میں تے بڑے ٹوٹے پٹے لفظ بولے نے ہیں، کوئی زیادہ بہتر نہیں بیان کر سکیا ہوں گا، لیکن تسی محبت نال سنے ہیں، اللہ تہاڈا سننا قبول و منظور فرما۔ تے قاری صاحب فرماندے نے کہ ماں دے شعر سنا دے، وہ لو دو چار ماں دے اتے شعر سنو تے پھر انشاءاللہ دعا کریے۔ ہر شے وکدی مل جاندی اے پر نہیں ملدا ماں دا پیار بندیاں دنیا تے، ہر شے وکدی مل جاندی اے پر نہیں ملدا ماں دا پیار بندیاں دنیا تے، کر میرے تے اعتبار میں آکھاں لکھ لکھ وار بندیاں دنیا تے، دنیا دی ہر چیز تو پیاری جنتی گلزار بندیاں دنیا تے، کر رج رج خدمت ماواں دی پھر لبنی لیوں بغار بندیاں دنیا تے، کر رج رج خدمت ماواں دی پھر لبنی لیوں بغار بندیاں دنیا تے، ماں دا سر تے رکھ پر چھاواں اے لیندی او نت تیریاں بلاواں، پتر
پتر بچا لے ربا مینوں تے تو مار بندیا دنیا تے کر رج رج خدمت ماواں دی پھر لبنی لیوں بغار بندیا دنیا تے اے ماں نے کیڑے لاڑ لڈائے نے اللہ اکبر اللہ ماں تیری نے کول سوایا چک چک سینے اتے پایا ماں تیری نے کول سوایا چک چک سینے اتے پایا تمہاری موتر دیدار بندیا دنیا تے کر رج رج خدمت ماواں دی پھر لبنی لیوں بغار بندیا دنیا تے کر میرے تے اعتبار میں تینوں آکھاں لک لک وار بندیا دنیا تے ماں کے ہو جے لاڑ لڈان دیے کہ ہو جیاں محبتاں کر دیے متھا چمے صدقے جاوے گودی چ پا کے لاڑ لڈاوے متھا چمے صدقے جاوے گودی چ پا کے لاڑ لڈاوے لوری دے کے چپ کراوے لوری دے کے چپ کراوے کیٹیو ٹھنڈی ٹھار بندیا دنیا تے کر رج رج خدمت ماواں دی پھر لبنی لیوں بغار بندیا دنیا تے میں آکھاں لک لک وار بندیا دنیا تے کر میرے تے اعتبار بندیا دنیا تے جی اور حکم میرے لائق دعا کر لو بھئی ہن اللہ پاک دے کولوں دعا کریے اللہ پاک ساڑی اج دی مجلس قبول فرمائے ساڑا بیٹھنا قبول فرمائے اور اللہ پاک ساڑی اس مجلس نو ساڑے اج دے سننے سنانے نو اللہ قبول کر کے دنیا آخرت اندر ساڑی نجات دا ذریعہ بنا دے الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا یا اللہ سی تیرے گناہگار بندے تیرے کولوں معافی دے طلبگار یا اللہ سانو معاف فرما دے یا اللہ ساڑے زندگی بر دے تمام گناہ غلطیاں تو درگزر فرما یا اللہ رمضان المبارک دی تاک رات ہے یا اللہ اے وہ مبارک گھڑیاں نے جن گھڑیاں دے اندر تو اپنے بندیاں نو جہنم تو آزاد کرنا ہے یا اللہ اج دی رات جن جن اپنے بندے بندیاں نو تو جہنم تو آزاد کرنا ہے یا اللہ انہاں دے اندر سانو بھی شامل فرما لے یا اللہ سانو بھی جہنم تو آزاد کر دے اللہم اعتق رکابنا من النار اللہم اعتق رکابنا من النار اللہم اعتق رکابنا من النار یا اللہ سانو جہنم دی اگ کولوں محفوظ فرما یا اللہ سڑیاں گردنا جہنم تو آزاد کر دے اے میرے پیارے اللہ اے میرے پیارے اللہ ساڑے عمل اس قابل نہیں اللہ جی ساڑے روزے اس قابل نہیں اللہ ساڑا راتاں دا قیام اس قابل نہیں
اللہ جی سانو تیرے کولوں منگن دا ول بھی نہیں آندا مگر اللہ تیرے اگے جولیاں پھلا لیاں اللہ جی تیرے اگے تیلیاں پھلا کے یا اللہ عرضاں کرنے یا اللہ سانو معاف کر کے ساڑے تے جنم دی اگ نوں ٹھنڈیاں فرما دے یا اللہ ساڑے تے جنم دی اگ نوں ٹھنڈیاں فرما یا اللہ سانو جنت الفردوس عطا فرما یا اللہ سانو جنت الفردوس عطا فرما یا اللہ سانو جنت الفردوس عطا فرما یا اللہ جدید تاک رات ساڑا اپنے گھر وچ بیٹھنا یا اللہ سننا سنانا اے میرے پیارے اللہ بڑی محبت نال بڑے ذوق نال بڑے جذبے نال تیرے بندیاں تیرا قرآن سنے آئے یا اللہ میں ٹوٹے پٹے الفاظ عرض کی تے مولانا قاری اسماعیل زبیر حفظہ اللہ تعالی نے یا اللہ بڑی محبت نال اجدی مجلس سجائیے یا اللہ سڑا اجدہ عمل قبول و منظور فرما لے یا اللہ جن بھائیاں نے خرچ کیتا ہے یا اللہ جن بھائیاں نے ضیافت دا انتظام کیتا ہے دیگر اخراجات کیتے نے یا اللہ میرے نال محبت فرمائیے یا اللہ سب دا خرچ کرنا تو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ سب نو ایک ایک روپے دے بدلے یا اللہ اربوں خربوں عطا فرما یا اللہ دنیا آخرت دیاں تمام بلائیاں عطا فرما یا اللہ اج دی رات ہی لیلۃ القدر دی رات بنا کے سانو لیلۃ القدر دی رات دی عبادت نصیب فرما یا اللہ سانو لیلۃ القدر دی رات دی عبادت نصیب فرما یا اللہ سڑیاں ٹوٹیاں پٹیاں عبادتاں قبول فرما لے یا اللہ سڑے نفل و نوافل قبول کر لے یا اللہ سڑے قرآن دیاں تلاوتاں قبول کر لے صدقات و خیرات قبول کر لے ذکر اذکار دیاں مجلساں یا اللہ قبول فرما لے یا اللہ سڑے جتنے پیارے عزیزوں قارب دوست احباب بیمار یا اللہ سب نو شفائے کاملہ عاجلہ نافعہ عطا فرما یا اللہ جن جن لوگاں دے والدین دونوں یا دونوں وچوں ایک بیمار اللہ جی میری امی بیمار یا اللہ جنہ جنہ دیاں امیاں بیمار ابو بیمار یا اللہ سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما یا اللہ بینکائی دا دور ہے ماپیاں دیاں دوائیاں بڑیاں مہنگیاں ہو گئیاں بیمار والدین دیاں دوائیاں بڑیاں مہنگیاں ہو گئیاں یا اللہ تو اپنی رحمت فرما کر کے یا اللہ والدین نو تندرستی کی تندرستی عطا فرما یا اللہ انہاں دوائیاں کولوں جان چھڑا دے یا اللہ والدین دیاں ہر قسم دیاں محتاجگیاں دور فرما دے تے میرے پیارے اللہ جن جن لوگاں دے والدین دنیا تو چلے گئے دونوں یا دونوں بچوں ایک چلے گئے اللہ جی تو جاننا میرے ابو جی بھی تیرے حضور پہنچ گئے یا اللہ جنہ جنہ دے ابو امی دونوں یا دونوں بچوں ایک تیرے کول آ گئے یا اللہ انہاں نو معاف کر دے اللہ جی انہاں دیاں قبراں جنت دے بغیچے بنا دے یا اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا دے یا اللہ فتنہ قبر تو عذاب قبر تو محفوظ فرما یا اللہ ایک ویلا آنا ہے اسی بھی دنیا تو ٹر جانا ہے اللہ تیرے کو لا جانا ہے قبراں دے اندر ڈیرے لا لینے نے یا اللہ جدوں موت آئے موت دیاں گڑیاں آئیں یا اللہ موت دیاں سختیاں آسان کر دیویں یا اللہ مردے ویلے زبان تے کلمہ طیبہ جاری فرما دیویں اللہ جدوں قبر اندر جائیے اللہ قبر دیاں سختیاں تو بچائیں اللہ عذاب قبر تو محفوظ فرمائیں یا اللہ فتنہ قبر تو محفوظ فرمائیں یا اللہ سڑیاں قبراں بھی جنت دے بغیچے بنا دیں اللہ سڑیاں قبراں بھی جنت دے بغیچے بنا دیں اللہ جی ساڑھے عمل اس قابل نہیں اللہ ساڑھے عمل اس قابل نہیں مگر اللہ تیری رحمت دا سہارا یا اللہ تیرے اگے عرضانے اللہ جی یا اللہ ساڑھے اٹھے اتا دی لج رکھ لے اللہ ساڑھے اتا دی لج رکھ کے سانو معاف کر دے یا اللہ اپنی رحمت والوے کے سانو معاف فرما دے یا اللہ او بندہ بڑا ہی بدقسمت ہے جنہوں رمضان وچ بھی تو معاف نہ کرے اللہ جی سانو بدقسمت نہ بڑھائی
اللہ جی سانو معاف کر کے اللہ سانو خوش قسمت لوگاں دے اندر شامل فرما لے یا اللہ سڑے تے جنم دی اگ نو ٹڑیا کر دے یا اللہ سڑیاں دعاواں نو شرف قبولیت عطا فرما یا اللہ من جا اللہ اپنی رضا رحمت عطا فرما یا اللہ ساڑے اٹھے ہتھاں نو خالی نہ موڑی اللہ ساڑے اٹھے ہتھاں دی لاج رکھ کے یا اللہ قبول فرما لے یا اللہ ساڑی اج دی رات لگی قبول کر لے یا اللہ ساڑی اج دی رات قبول و منظور فرما کے یا اللہ سانو اپنی جنت عطا کر دے اللہ جی اپنے صالحین نیک بندیاں وچ شامل کر لے یا اللہ راضی ہو اللہ جی راضی ہو اللہ راضی ہو ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی